السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
رب اعوذ بک من همزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون ربی اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ اور فیصلہ فرما دیتا تیرے رب نے کہ اللہ تعبدو مگر نہ عبادت کرو الا ایاہ مگر خاص اس دی وبالوالدین احسانا اور والدین دے نال احسان کرو حسن سلوک کرو واجب الاحترام سامعین حضرات ہر قسم دی تعریف حمد و ثنا دے بعد بے شمار بے حد و حساب درود و سلام امام الانبیاء امام اعظم امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز بھائیو دوستو بزرگو پردے دے اندر رہنے والی میری معززات ماؤں اور بہنوں جس مقام میں عظیم الشان نو میں آج اس وقت آپ احباب دے گوش گزار کرندہ شرف حاصل کیتا ہے اے مقام عظیم الشان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 15واں سپارہ سپارے دا رکو تیسرا سورت دا نام سورہ بنی اسرائیل
اور سورت دا رکوع بھی تیسرا۔ اللہ خالق و مالک دا حضرت انسان جتنا بھی شکریہ ادا کرے اس احکم الحاکمین دا حق ادا نہیں ہو سکتا۔ دوستو، بزرگوں اور عزیز بھائیوں، جو مقام میں اس وقت تلاوت کیتا ہے، اللہ رب الرحمن نے اس عظیم الشان مقام دے اندر دنیا جہان دے اندر زندگی بسر کرنے والے انساناں لوگاں اس دے اندر دو باتاں دا تذکرہ کیتا ہے۔ پہلے اللہ نے اپنی عبادت اور خالصتاً اللہ دی توحید نو تسلیم کرنے والا اور اللہ دی عبادت کرنا، اور اسی طرح دوسرے نمبر تے اللہ تعالیٰ نے اپنی عبادت تو بعد والدین دی تابعداری، انہاں دی خدمت، انہاں دی فرما برداری دا تذکرہ۔ جس طرح اللہ دی عبادت انسان نہیں کردا نافرمان ہے، اسی طرح جو والدین دی خدمت نہیں کردا وہ بھی انسان نافرمان ہے۔ اللہ دی ذات نال کفر کرنے والا اور والدین دی نافرمانی کرنے والا وہ انسان اس دنیا دے اندر بھی ناکام ہے، اور کل آخرت دے دن اللہ دی بارگاہ دے اندر اس انسان نو ذلیل کیتا جائے گا۔ آج انشاءاللہ الرحمن آپ احباب دے سامنے اللہ دی عبادت اور والدین دی تابعداری اور والدین دی فرما برداری اللہ نے اپنے قرآن دے اندر بیان فرمائی ہے، اور صاحب قرآن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان نبوت تو ارشاد فرمایا ہے، پروانے ہو قرآن دے قیمتی موتی آپ احباب واسطے چن کے لے کے آیا، اور پاک پیغمبر دے فرمان دے عظیم پھلاں دا گلدستہ تیار کر کے لے کے آیا۔ آؤ اج اللہ دے قرآن تے غور کرو، اور صاحب قرآن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان تے غور کرو۔ جس طرح اللہ دی عبادت دا منکر جیڑا ہے وہ کافر ہے، نافرمان ہے، اسی طرح جو والدین دی خدمت دا منکر ہے وہ بھی انسان اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر نے فرمایا کہ وہ بھی انسان جہنمی ہے۔ جس طرح اللہ دی عبادت نہیں کردا وہ بھی جہنمی ہے، جیڑا والدین دی نافرمانی کردا ہے، ایک کبیرہ گناہ ہے۔ آؤ دوستو بزرگو، اج بڑی توجہ دے نال میں تواڈے واسطے قرآن دی آیات اور پاک پیغمبر دا فرمان آپ دی خدمت دے اندر لے کے حاضر ہویا۔ آؤ ذرا پروانیو قرآن دیو اعلان خدا بندگی تے پورا دھیان اور توجہ کر دے جانا۔ اللہ ذوالجلال والاکرام اعلان کر رہے نے، اللہ فرمان دے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم سونے محبوبہ کائنات دے لوگانو اعلان کر کے کہہ دیو انہاں پیغام دے دیو اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان کر رہے ہیں اللہ فرماندے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ ذوالجلال نے اس بات دا فیصلہ کر دیتا ہے کہ کائنات دے لوگوں میرے تو علاوہ کسے دیاں عبادتاں نہیں کرنیاں، میں ہی تواڈا مشکل کشاواں، میں ہی تواڈا حاجت رواواں، اگر عبادت کرنی ہے تے خالص میں رب دی کرنی ہے۔ تے اگے اللہ کی پیغام دین دینے وَبِالْوَالِدَيْنِ احسانا، کہ اپنے والدین نال حسن سلوک نال پیش ہونا ہے، انہاں نال پیار محبت کرنی ہے، انہاں دی خدمت تابعداری کرنی ہے۔ آج میں عرض کرنا چاہنا ہوں میرے دوستو بزرگوں، میرے عزیز بھائیوں، میرے برادر، آؤ نا جنہیں والدین دے مقام نو سمجھ لے آئے انہیں اپنی جنت دا رستہ پہچان لے آئے، جنہیں والدین دے مقام نو نہیں سمجھے آئے اللہ ذوالجلال دی قسم ہے وہ دنیا دے اندر ذلیل ہندہ نظر آیا ہے، تے جو سزا قیامت دے دن ملنی ہے وہ تے اللہ ذوالجلال والاکرام نے دینی ہے۔ آؤ نا جنہیں والدین دے مقام نو سمجھے آئے اللہ نے او دا مقام دنیا دے اندر بھی اچھا کر دیتا ہے، کل آخرت دے دن اللہ اپنی جنت دے اندر اللہ مقام نصیب فرمان گے۔ آؤ نا دوستو بزرگو، والدین نو اے اولاد دی ضرورت پیندی ہے، اولاد دی خواہش ہوندی ہے، کیونکہ نکاح تو بعد جڑا ہے والدین دی اولاد دی تمنا ہویا کر دیئے۔ آؤ نا میرے ویر کسے نے 100 سال گزار لے ہے، اولاد رب کو لو منگ دے رہنے، رب دے نبی میرے ویر میرے بھائی آؤ نا ذرا غور کر دے جایا جے، حضرت زکریا علیہ السلام 120 سال عمر ہو چکی ہے، رب دے کو لو التجاواں دعاواں کر دینے آندے نے مال کا اولاد دا موسم تے کوئی نہیں، ٹائم تے کوئی نہیں، اللہ تو مریم نو بے موسم پھل عطا کر سکنا ہے، تے زکریا نو جیڑا بے موسم بیٹا بھی عطا کر سکنا ہے۔ میں تو انو نبیاں نال ملاقات کرا رہے ہیں دوستو بزرگو، ابراہیم علیہ السلام دی 80 سال عمر ہو چکی ہے، اللہ ذوالجلال والاکرام نے 5 سپارے اعلان کر دیتا ہے، اللہ فرمان دینے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما۔ اللہ ذوالجلال والاکرام کی آندے نے کہ آسمان دیاں حکومتاں میرے کول نے، زمین تے قبضہ میں رب دائے، اور کائنات دے لوگوں میں جنوں چاواں تیاں عطا کردہ جاواں، جنوں چاواں بیٹے عطا کردہ جاواں، جنوں چاواں تیاں تے پتر رلویں عطا کر دیاں۔ اللہ ذوالجلال کی آندے نے میری مرضی ہے، کیونکہ زمین
تے بھی قبضہ میرا ہے، میں پوری کائنات دا خالق و مالک ہاں، میں پوری کائنات دا مشکل کشا ہاں، میں چاہواں تے اپنے نبی نو اولاد نہ دیاں، میں صدقے تے قربان جاواں۔ پروانیوں قرآن دے اور رب العالمین دے قرآن تے غور کر دے جانا۔ سورہ انبیاء وے آؤ میں تانوں جناب زکریا علیہ السلام نال ملاقات کراواں۔ اے دور ویکھ لو، کر کر والدین دی نافرمانی ہے، کر کر رب العالمین دی بغاوت ہے، اللہ ذوالجلال والاکرام دی مخالفت ہے، قرآن دی مخالفت ہے، پیغمبر دے حدیث دی مخالفت ہے۔ رات گزرن والی اے دیتے بحث نہیں دوستو بزرگو، نیک والدین اولاد دیاں تربیتاں کر دینے، اولاد نو برے کماں تو ڈک دینے، تے میرے ویر جنہاں نے دین اسلام نو سمجھے ہی نہیں، انہاں نے جیڑے فضول خرچی بھی گرائی ہے، بلکہ خود بھی فضول خرچی کی دیئے۔ ویکھ لے جناب زکریا علیہ السلام، میں نہیں کہہ رہا، عرش والا رب العالمین اعلان کر رہے ہیں۔ سورہ انبیاء تے 17واں سپارہ جناب زکریا کی آمدے نے، وَزَكَرِيَّا إِذْ نَادَىٰ رَبَّهُ رَبِّي لَا تَذَرْنِي فَرْدًا وَأَنْتَ خَيْرُ الوارثين۔ جناب زکریا علیہ السلام 120 سال عمر ہو چکی ہے، رب دے سامنے نبیاں نے دسے ہے اولاد منگنی ہے تے رب کولو منگنی ہے، نبیاں نے دسے ہے اللہ کولو دولتاں دا سوال کرنا ہے، رزق منگنا تے اپنے رب کولو منگنا ہے، کوئی بھی چیز چاہی دیئے تے اپنے مشکل کشا کولو سوال کرنا ہے، اپنے حاجت روا کولو منگنا ہے۔ تے جناب زکریا علیہ السلام کی آمدے نے، عرشاں والے دادا ویکھ لے موسم بھی کوئی نہیں، اللہ تیرے اختیار دے اندر ہے، اللہ ربی لا تذرنی فردن، اللہ ایک کوئی بیٹا دے دے، اللہ ایک کوئی بیٹا عطا کر دے۔ رب دے سامنے عاجزی نال انکساری نال نبی نے دعا کی دیئے، اللہ کہندے نے بیٹا بھی میں دیاں گا تے نام بھی میں رب بھی رکھ دیاں گا۔ اللہ اللہ پروانے ہو قرآن دے ہو۔ پھر اللہ ذوالجلال والاکرام نے اپنے نبی زکریا علیہ السلام نو بیٹا عطا کی دے۔ پھر جناب ابراہیم علیہ السلام نے دعاواں کی دیا نے، نبیاں نے سانو انداز دسے ہے، طریقہ دسے ہے اللہ کو لو دعا کیویں کرنی ہے۔ میرے ویر 83 12 سورہ صف دے اندر ہے جناب ابراہیم کی آمدن رب حب لی من الصالحین، آندے نے عرشاں والے دادا نیک تے سالے بیٹا عطا فرما دے۔ اللہ ذوالجلال نے انہاں دیاں دعاواں نو شرف قبولیت نال ہم کنار فرما دیتا ہے۔ آؤ نا دوستو بزرگو ذرا غور کر دے جایا جے، میرے ویر میرے برادر میری سرکار فرمان دیئے، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آنا رب دا قرآن سنے آئی، ہون سونے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان سن کے لے جا۔ میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے او کائنات دے لوگو، اللہ دے نبی نے بہت بڑی بات نو کوزے دے اندر بند کر دیتا ہے۔ آقا فرمایا
फरमांदे ने तुहाडे वालिदैन हुमा जन्नतुगा व नारुगा। ओ लोगो गल इको ही समझ आ जाए, एक ही गल ज़हन दे अंदर बैठ जाए, फिर कदी भी इंसान अपने रब दी नाफरमानी नहीं कर सकदा, अपने वालिदैन दी नाफरमानी नहीं कर सकदा। आ वेख लो जिन्ना दे कोल ए नेमत मौजूद है उन्हां नूं ते हले इस चीज़ दी खबर कोई नहीं। जिदे कोल वालिदैन दी नेमत खो लई जाए, मापियां जी नेमत छीन लई जाए, फिर उन्होंने पूछो कि वालिदैन दी की कदर हुंदी है। अज नतीजा है वे कि रब दा कुरान सुना रहा वां, ये सिर्फ वालिदैन दियां दुआवां दा नतीजा है। यकीन जानो मेरे जैसा गुनाहगार, मेरी वालदा भी दुनिया तो चली गई, मेरे वालिद भी इत्थे आके खुतबा जुम्मा पढ़ दे। मेरे वीर कितनी सआदत है कि वालिदैन नूं खुशियां हुंदियां ने, अगर वो नेकी देवे ते ओदी भी ख्वाहिश हुंदी है मेरा बेटा नेक बन जाए। आओ ना जिदा कुरान तो बाद दर्जा बुखारी दा, इमाम बुखारी मुहम्मद इस्माइल मैं सदके ते कुर्बान जावा, माँ तहज्जुद गुजारे, माँ अल्लाह दी इबादत करन वाली, वालदा अल्लाह दी फरमा बरदार है, बाप फौत हो गया। इब्राहिम इमाम बुखारी जेड़े ने मेरे वीर पैदा हो जाते ने, मेरे वीर बाप दा साया उठ गया, अखां कोई नहीं, आ वेख लेना मेरे वीर मेरे भाई। मैं तो कहा करना वा 70 वली एक पासे दुआ करन, कली माँ एक दुआ करे, अल्लाह 70 वलियां तो पहलू माँ दी दुआ नू कबूल फरमा लेंदा है। आओ ना मेरे वीर मेरे भाई तवज्जो कर दे जाना, अखां दी बिनाई कोई नहीं। अम्मा जी परेशान ने, रब दे कोल गिड़गड़ा के दुआवां कर दिया ने, अल्लाह मेरे बुखारी नू अखां दे दे, अल्लाह मेरे बेटे नू बनाई दे दे। अल्लाह जुल जलाल वल इकराम ने फिर जेड़ा ख्वाब अंदर ही दसिया ते अम्मा जी जाके वेंदियां ने ते इमाम बुखारी इंज जेड़ा मंजी ते बह के खेलते ने बह, अल्लाह ने अखां दी नुशराई दे दी है, अल्लाह ने बिनाई अता कर दी है। आना मेरे वीर मेरे भाई जिन्ना ने वालिदैन दे मुकाम नू समझे है, वालिदैन दी अजमत नू समझे है, आओ ना जिन्ना समझे है अल्लाह ने उन्हां नू दुनिया दे अंदर इज्जत अजमत अता फरमा दी है, उन्होंने मुकाम अता फरमा दिता है। बल्कि रब्बुल आलमीन ने अपने कुरान दे अंदर ऐलान कर दिता है, अल्लाह फरमाते ने वक़ज़ा रब्बुका अल्ला ताबुदू इल्ला इय्याहु व बिल वालिदैन इहसाना इम्मा यबलुगन्ना इंदकल किबरा अहदुहुमा औ किलाहुमा फला तकुल लहुमा उफ़्फ़िन वला तनहरहुमा व कुल लहुमा कौलन करीमा। अर्श वाले रब ने ऐलान कर दिता है कि अपने वालिदैन नाल उफ तक भी नहीं करनी, और नौजवाना तू मापियां नाल बदतमीजी नाल बोलना है, उन्होंने मंदा बोलना है। तरगीब दे अंदर लिखे है मेरे ते तुहाडे पीरो मुर्शद जनाब मोहम्मद, कह दो प्यार नाल सल्लल्लाहु अलैहि वसल्लम जुम्मे वाले दिन कसरत दे नाल अपने सोने नबी ते दरूद पढ़िया करो। अल्लाह जुल जलाल दी कसम है कि नबी अली सलाम ने फरमाया जेड़ा मेरा उम्मती जुम्मे वाले दिन कसरत नाल मेरे ते दरूद पढ़ेगा कल क़यामत दा दिन होएगा, मैं उस अपने उम्मती दी सिफारिश करके रब दी जन्नत विच लै जावांगा। और दोस्तों बुजुर्गो आओ जिन्हां दा कलमा पढ़िए उन्हां दी
گل منی دیئے اور جنہ نے انہاں دی بات نو مننے ہے اللہ ذوالجلال والاکرام نے انہاں نو دنیا آخرت دے اندر کامیاب تے کامران فرما دیتا ہے۔ اللہ اللہ میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے، آقا فرمان دینے لان اللہ من سب والدیہ، او کڈا بدبخت لائی نے۔ اللہ فرمان دینے نبی علیہ السلام نے فرمایا کہ جیڑا والدین نو گالیاں دیندہ ہے والدین نو مندہ بول دائے، ماپیاں نو جیڑا چڑک دائے، انہاں نو جیڑا گالیاں دیندہ ہے او دے اتے عرش والے رب دی لعنت ہے۔ اب ویکھ لے کیویں لعنتاں اللہ ذوالجلال اس بندے تے کر دینے۔ اب ویکھ لے نا رب دا ولی اللہ والا انج گزردہ پیا قبرستان وچوں گزردہ ایک بندے نو ویکھیا انج قبر پھٹ دیئے تے میرے ویر میرے بائی قبر وچوں نکل دائے تے سر جیڑا گدے دائے پورا تڑ انسان دائے تے ویندے نے کہ ہنک دے تے قبر وچ داخل ہو جاندے حرام تے پریشان ہو جاندے نے۔ ایک ہی معاملہ ایک ہی ماجرا ہے۔ اللہ اللہ آندے نے کی ویکھیا تے پھر پوچھیا ایندے والدین ہیں نے لوگاں نے دسیا کہ فلاں مقام دے دی والدہ موجود ہے۔ جا کے پوچھیا اے اماں کی گل ہے کہ انہوں اس عذاب دے اندر مبتلا کیتا جا رہے ہے، اے روزانہ قبر چو نکل دے تے تین چیخاں مار کے اے پھر قبر وچ داخل ہو جاندہ ہے۔ او میرے ویر میرے بائی سبق حاصل کر لے، اب ویکھ لے والدین دے نافرمانہ دا انجام ویکھ لے دنیا دے اندر کیے تے کل قیامت دے دن الٹیاں کر کے اللہ جہنم دے اندر سٹ دین گے۔ او دا حج بھی قبول نہیں، او دی نماز بھی قبول نہیں جیڑا والدین دی فرما برداری نہیں کردا، اپنے ماپیاں دی خدمت دے تابعداری نہیں کردا۔ دسیا بیٹا اے میرا بچہ شراب پیندا میں انہوں منع کر دی، اے اگو جواب دیندہ ہے اما تو انج ہنگنی ہے جی میں گدا پیا ہنگدا ہے۔ معاذ اللہ اللہ ایسی اولاد کو لو اللہ محفوظ فرمائے۔ دعا کرے اگر اللہ اولاد دے دے نیک تے سالے نورینہ اولاد عطا فرما دے۔ میرے ویر میرے بھائی والدین جیڑا اولاد دی تربیت کرن والے اب ویکھ لے جنہ نے تربیتاں پائیاں اللہ ذوالجلال نے جناب موسیٰ علیہ السلام تے وہی فرمائیے اللہ کی آمدے نے کہ اے میرے نبی اپنے والدین دی تابعداری کرنی ہے۔ جیڑا والدین دا تابعدار الکبائر دے اندر لکھے ہے فرمایا کہ او دی اولاد بھی نیک ہوئے گی جی میں انہیں ماپیاں دی فرما برداری کی دیئے او دی اولاد بھی فرما بردار ہوئے گی تے جنہیں اپنے ماپیاں نو ناراضگی دا دکھ پہنچایا اللہ ذوالجلال پھر ان اولاد بھی انج دی دے گا کہ جویں انہیں والدین دی نافرمانی کی دیئے او دے نالو زیادہ او دی اولاد نافرمان ہوئے گی۔ آنا میرے ویر میرے بھائی میرے برادر اللہ ذوالجلال دا قرآن پڑھے اگر قرآن دے کئی ایک مقامات نے اللہ ذوالجلال والاکرام نے اتھے بھی اعلان فرما دیتا ہے۔ میں صدقے تے قربان جاواں رب العالمین دا قرآن اعلان کر رہے ہیں اللہ فرمان دینے وَوَسَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا وَإِنْ جَاهَدَاكَ لِتُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا إِلَيَّ مَرْجِعُكُمْ فَأُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تعملون۔
اللہ ذوالجلال والاکرام نے اللہ ذوالجلال والاکرام نے کس طرح پابند کیتا ہے؟ فرمایا کہ والدین نافرمان بھی نے کافر بھی نے پھر بھی انہاں دی فرما برداری کرنی ہے، لیکن دو گلاں انہاں دیاں نہیں مننیاں۔ فرمایا شرک دی دعوت دیندے نے، بدعت دی دعوت دیندے نے، اے گل دا انکار کر دیو گے تانوں کوئی بھی جیڑا سزا نہیں ملے گی۔ اللہ ذوالجلال والاکرام نے اپنے قرآن دے اندر دوسرے مقام دے فرمایا ہے او تیری ماں انیاں تکلیفاں نال تینوں اپنے پیٹ دے اندر اٹھا کے اس طرح تیری پرورش کرن والی تینوں دودھ پلان والی ویکھ لینا نیک اولاد جیڑی ہے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے مدینے والے مصطفیٰ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، جگاں دے پیر علیہ السلام نے فرمایا ہے کہ ایسے خوش نصیب صحیح مسلم دی روایت ہے، فرمایا کہ جڑا اپنے ماپیاں وال پیار پریاں محبتاں نظراں نگاہاں پا لیندا ہے اللہ انہوں ایک حج قبول دا ثواب عطا کر دیندے نے۔ ایک صحابی عرض کردہ ہے سونیا محبوبہ اگر بندہ دن وچ 100 واری بھی ماپیاں وال ویکھ لوے، اللہ دے نبی فرماندے نے اگر تو 100 واری پیار محبت نال اپنے ماپیاں دے چہرے دے نگاہ ڈالیں گا کیا اللہ دی رحمت مک چلیے اللہ تینوں انہیں حج دے ثواب عطا کر دیں گے۔ واہ سبحان اللہ، میں صدقے تے قربان جاواں آؤ نا جنہاں نے ماپیاں دی فرما برداری کی دیئے انہاں دی خدمت کی دیئے اللہ ذوالجلال والاکرام انہاں لوگانوں کس طرح عزت عظمت عطا فرمان دینے۔ اللہ ذوالجلال والاکرام انہاں نو جیڑا دنیا آخرت دے اندر اگر غریب تے اللہ غربت تو غنی کر دیندے نے والدین دی خدمت دی وجہ تو ماپیاں دی فرما برداری دی وجہ تو اے مت سمجھیا کرو کہ والدین بڈھے ہو گئے نے کھان نو بھی میں دیاں پین نو بھی میں دیاں اے میں ہی خرچہ چک لیا ہے اور ویندا نہیں ہو اینی اولاد تے کلا باپ انہاں نو پال دا پوس دائے انہاں دا خیال رکھ دے انہاں دے پہن دا خیال انہاں دے کھان دا خیال ہر قسم دے خرچے باپ برداشت کر دے۔ آنا میرے ویر میرے بھائی جگاں دے پیر علیہ السلام نے فرمایا ہے ہما جنتو کا و نارو کا، اور میرے ویر اے ہوئی گل سمجھ کے لے جائیں کہ ماں باپ جیڑے نے اے تیرے واسطے اللہ نے جنت بھی بنا دیتے نے اے تیرے واسطے جہنم بھی بنا دیتے نے۔ میرے ویر میرے بھائی اے تے نبیاں نے خواہش کی دیئے جناب موسیٰ علیہ السلام اپنے اللہ دے نال ہم کلام ہوئے ہم دے نے اللہ میرا جیڑا رفیق جنت دے اندر دوست جیڑا ہے اللہ میرا گوانڈی دنیا دے اندر وخا دے۔ اللہ فرمان دے نے فلاں مقام تے جیڑا ہے اس بندے نال ملاقاتاں کر جا کے ایویں تے نے کیا ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈی جس دی چھاں اور ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈی جس دی چھاں تے در در رول دے تکے پینو انانو تے مر جائے جس دی ماں۔ میرے ویر میرے بھائی انہوں پوچھ جدے کل اے نعمت والدہ جائی نہیں انہوں پوچھ کے وے جدے کل باپ جائی نعمت نہیں۔ جناب موسیٰ علیہ السلام نو اللہ کی آمدے نے اے میرے نبی فلاں محلے دے اندر چلا جا تیرا رفیق تینوں مل جائے گا۔ چل دیاں اس کسائی دے کول پہنچ دینے۔ میرے ویر میرے بھائی ذرا توجہ کرنے والی بات ہے اے پلے بن والی بات
بات ہے آندے نے میں کی وینا پیا گاہ کاؤندے نے گوشت دیندہ جا رہے ہیں تے میں ویکھیا کوئی ایڈا خاص تے عمل کوئی نہیں جناب موسیٰ علیہ السلام کی آندے نے میں پھر انہوں کیا کہ اج میں تیرا جیڑا ہے میں اج تیرا مہمان جیڑا ہے بننا چاہنا وا انہیں جیڑا کر پیغام پیج دیتا آندہ میں ایک مہمان دا انتظام کر لیا جے میں صدقے تے قربان جاواں آندے نے پھر میں جدو نال گیا تے کی وینا وا ایک بڈھی جی ماں ضعیفہ کمزور منہ تے چلڑیاں پیاں نے بولیا بھی نہیں جاندا آندے نے کی کر دے کہ چھوٹیاں چھوٹے نوالے لے کے شورے دے اندر پیوں دیندہ انہاں نو نرم کر کے اپنے ہتھاں نال ماں دے منہ وچ پاندہ پھر اپنی امی نو پانی پلاندہ تے ماں جدو رج لیندی ہے سیر ہو جاندی ہے اللہ دے سامنے ہاتھ چوک کے دعا کر دیے اللہ میرے اس بیٹے نو اللہ نبی موسیٰ دا جنت دے اندر گوانڈی بنا دیں اپنے بیٹے لئی دعا کر دیا نے اللہ اللہ میرے ویر میرے بھائی دعا کی دی نبی موسیٰ علیہ السلام ہم دینے کے انی ایست آواز ہے میں کن لا کے سنیا تے ماں دعا بھئی کر دیے اللہ میں اپنے بیٹے تے راضی اللہ تو اے دے تے راضی ہو جا اللہ اللہ جناب موسیٰ علیہ السلام بڑے ہی خوش ہوئے ویکھ لو نا ماپیاں دا ادب تے احترام کرنے والے لوگ اللہ نے انہاں نو دنیا دے اتے ہی جنت دی بشارت دے دیتی ہے بلکہ صحیح بخاری کھول کے دیکھ لو جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے الجنت تحت اقدام الامہات کائنات دے لوگوں اگر جنت دے اللہ نے ماں دے قدمہ تھلے رکھی ہے ویکھ لینا ایک آن والا آگے پوچھ دے حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے کہ نبی علیہ السلام دے کول آیا آگے عرض کر دے اللہ دے نبی جی دسو میری ماں دا میرے تے کنہ کو حق ہے اللہ دے نبی فرمان دینے کہ جا اپنی ماں دی خدمت کر پھر سوال کیتا پھر اللہ دے نبی نے جواب دیتا بلکہ 3 مرتبہ دسیا پھر 4تھی مرتبہ سوال کیتا اللہ دے نبی فرمان دینے اپنے باپ دی خدمت کر ایک روایت دے اندر فرمایا کہ باپ جیڑا جنت دا عمدہ ترین دروازہ ہے اللہ اللہ پتہ لگا کہ اپنے باپ دی بھی خدمت کرنی ہے جے دروازے دی خدمت نہ کریں گا تے جنت کے کیویں داخل ہو سکنا ہے ماں دے قدمہ تھلے جنت ہے باپ جنت دا عمدہ ترین دروازہ ہے پتہ لگا کہ باپ دیاں محنتاں ماں نے تربیتاں کرنیاں نے ماں نے ادب و احترام سے کھلانا ہے باپ نے بارو جیڑا حلال روزی کما کے لے ہونی ہے تائیں تے عرش والے رب نے کیا کائنات دے لوگوں مال تے اولاد فتنائے اسی صرف دنیا نو ویخ دے ہی نہیں کہ دولت حلال طریقے نل کما رہے ہیں یا حرام طریقے نل کما رہے ہیں اللہ دی فرما برداری کر رہے ہیں یا کہ نافرمانی کر رہے ہیں میں صدقے تے قربان جاواں تائیں تے اہل دل کہندہ ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائیے ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائیے آندی اس نو جس دے دل دی صفائیے حج دا ثواب چہرہ
ویکھے جیڑا ماں دا حج دا ثواب چہرہ ویکھے جیڑا ماں دا کیسا رتبہ ٹھنڈی ماں دی چھاں دا خدمت انہاں دی دعا جگ تے بلائی ہے ماپیاں دی خوشبو اللہ بکھری بنائی ہے آمدی اس نو جیسے دے دل دی صفائی ہے اور میرے ویر میرے بھائی ماپیاں دی خوشبو چاہنا ہے اپنی بدبو نو دور کر لے انہاں دی خدمت تے تابعداری کر لے آؤ نا میرے ویر میرے بھائی ذرا غور کر دے جایا جے رب العالمین دا قرآن بھی کہہ رہے ہے اور صاحب قرآن جناب محمد صلی اللہ علیہ وسلم نسائی اور ترغیب دی روایت ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ثلاثۃ لا يدخلون الجنت فرمایا تین بندے جیڑے نے اللہ دی جنت وچ داخل نہیں ہونگے پہلا بندہ کیڑا کہ جیڑا والدین دی نافرمانی کردا ہے انہاں دی فرما برداری تے تابعداری نہیں کردا اور جنت داخلہ کی بلکہ جنت دی خوشبو تک بھی نہیں ملے گی فرمایا نمبر 2 دیوس بندہ انہوں بھی جنت دا داخلہ نہیں ملے گا نمبر 3 فرمایا جیڑے مردان دی عورت مشاہبت کر دیئے یعنی انہاں دے ورگا اپنا حلیہ بنام دیئے اللہ ایسے 3 بندیاں نو جنت وچ داخل نہیں کرے گا آؤ 3 بندیاں دی دعا رب رد نہیں کر دے ایک مظلوم بندہ ایک مسافر بندہ تے جیڑے والدین اپنی اولاد دے حق وچ دعا کر دینے اللہ انہاں دی دعا نو رد نہیں کر دے میں صدقے تے قربان جاواں آ والدین دی خدمت کر لے تابعداری کر لے جن نے خدمت کر لئی انہیں اپنی جنت پا لئی جن نے نافرمانی کی تھی وہ جہنم دے اندر چلا جائے گا میرے ویر میرے بھائی پتہ اے لگیا حج عمرہ جیڑا ہے اگر اے سعادت چاہنا ہے تے گھر وچ بڈھے والدین نے وڈیرے نے جنہاں نے تینوں بچپن دے اندر پالیا پوسے آئے ماں نے تیریاں خدمتاں کیتیاں نے ماں نے تینوں دودھ پلایا 2 سال تک دودھ مکمل کیتا ہے پھر تیرے جیڑا کھان پین دا انتظام تینوں سکھلایا ہے میرے ویر میرے بھائی آنا توجہ کر لے غور کر لے پھر اللہ دے سونے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے کہ اپنی ماں دی قدر کرن والا اپنی والدہ دی خدمت کرن والا فرمایا کل قیامت دے دن عرش والا رب انہوں جنت دے اندر داخلہ نصیب فرما دینگے کیونکہ ماں نے نہ سردی ویکھیے نہ گرمی دی پرواہ کی دیئے ٹھٹھر دیاں راتاں میں ماں نے میرے ویر تو بشاب کر دیندہ ماں کھبے پاسے اٹھا کے پہل دیندی پھر جیڑا کھبے پاسے بشاب کردہ ماں جیڑی سینے تے لٹا لیندی ہے کہ میرے پتر نو ٹھنڈ نہ لگ جائے میرے بیٹے نو سردی نہ لگ جائے او تو ماں دے حق نو کی سمجھے ہے ایک بندہ تے انہیں 7 حج جیڑا ہے اپنے کندیاں تے ماں نو اٹھا کے گرائے نے آندہ میں حق ادا کر دیتا ہے آواز ہم دیئے تو تے ماں دے او ویلے دا حق نہ نہیں کیتا کہ جدو تے نو جنن ویلے ماں نو تکلیف ہوئی سی تو تے اس رات دا بھی حق عطا نہیں کیتا اس ویلے دا بھی حق ادا نہیں کیتا ماں دیئے منو ہر دکھ پہنچ جائے لیکن میرے پتر نو کوئی تکلیف نہ آئے میرے بیٹے نو کوئی تکلیف نہ آئے ماں کی میں خدمتاں کر دیئے اور سردیوں گرمیوں کرے حفاظت بہت پیار زیادہ
او سردیوں گرمیوں کرے حفاظت بہت پیار زیادہ لوریاں دیندی تھوڑا سمدھیے خدمت وچ آمادہ تو رومے تے دوڑی آوے جند کرے قربانی تے دودھ بلاوے لاڈل ڈاوے او دودھ بلاوے لاڈل ڈاوے دور کرے پریشانی 2 سالاں تک دودھ پلایا تے کنا کرم کمایا تے دنیا اندر مانجا رشتہ کوئی نہ نظری آیا دکھ مصیبت کوئی آوے اپنے سر تے چلے جدر ہاتھ کرندہ بچہ ادھر ہی مال چلے ماں دے تیریاں خدمتاں دے اندر شیخ سعدی رحمت اللہ علیہ اپنی کتاب دے اندر لکھ دینے ایک بچہ نوجوان اپنی ماں کو لا کے بہ جاندہ آگے آندہ امی منو تیرا دل چاہی دائے میری بیوی تاں راضی ہے تاں خوش ہوندی ہے ماں دا ویکھ لے کلیجہ تیرے واسطے کنا نرم ہے ماں ہر دکھ مصیبت جڑے اپنے جسم تے چل لیندی ہے پر اولاد دے دکھ نہیں ویکھ سکدی اولاد دیاں پریشانیاں نہیں ویکھ سکدی تے کی آندیاں نے ماں دیاں نے پتر تیرا دل لے کے گھر وس سکدا تے کوئی گل نہیں انہیں دل کڈیا ویکھ لے بیبیاں دیاں گلاں من کے ماں دیاں نافرمانیاں تے والدین نو مندا تے چڑکاں دینا ویکھ لے ماں دا دل کڈیا اللہ ذوالجلال نے غیب تو آواز دیتی ہے اے جاندہ بیا ٹھڈا لگا تے ماں دے دل وچوں آواز آئی پترا کوئی تکلیف تے نہیں نہ پہنچی بیٹا کوئی چوٹ تے نہیں آئی میرے پتر دی اللہ خیر کرے دل لے کے پہنچ دے تے بیوی کی آندی ہے ویکھ لے میں دل ماں دا کڈ کے لے آندہ انہیں اگوں کرما والی کی آندی ہے تو ماں دا سکا نہیں بنیا تے میرا کمیں بنے گا انج دیاں بیویاں جیڑیاں نے ویکھ لو جیڑا والدین دا جیڑا اولاد کو لو ماپے کھلا لیندیاں نے ماپیاں تو دور کر دیندیاں نے اللہ والیو گل لے وے کہ اصل مقام تے کر سسرالیں والیاں دا ہوندا ہے انہاں دی جیڑا خدمت تابعداری جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام نو رب نے بیٹا دیتا حضرت اسماعیل علیہ السلام میں صدقے تے قربان جاواں کیسا فرما بردار ہے سانو اولاد منگن دا والی کوئی نہیں سانو طریقہ تے سلیقہ ہی کوئی نہیں میرے ویر میرے بھائی اولاد منگنی ہے تے عرش والے رب نو کہنا کہ اللہ اولاد بھی دے وے تے نیک دے وے اللہ صالح دے فرما بردار دے وے اللہ حضرت اسماعیل علیہ السلام دی والدہ فوت ہو جاندیاں نے اور میرے ویر میرے بھائی میرے برادر توجہ والی بات ہے حضرت ابراہیم کافی سفر کر کے مکہ معظمہ ہوندے نے مکے دے اندر پہنچ دے نے رب العالمین دیاں قدرت ایسیاں نے کہ ملاقاتاں نہیں ہویاں گلیاں وچ بڈھا بابا ہو کے پیا دیندا میرا بیٹا اسماعیل کتھے وے آخر دسن والے نے گھر دا پتہ دسیا تے دروازہ کھڑکایا پوچھیا کون ہے پوچھیا کہ اسماعیل کتھے وے او تے شکار نو چلے گئے نے تے بابا جی انہاں نو پوچھ دے نے ہاں جی دسو تواڈے گھر دا کیسا ماحول ہے
तुहाडे घर दे अंदर कैसा मामला है? आंदे ने कि फाके फाके ने, शिकार मिल जाए ते खा लेने आ। अल्लाह दी शुक्री कीती है ते हजरत इब्राहीम अलैहिस्सलाम नू पुछया भी कोई नहीं, क्योंकि वो भी नहीं जानदी। आंदे ने इस्माइल आया ते मैनू पैगाम देना कि अपनी चौखट नू बदल लेना। अल्लाह अल्लाह मेरे वीर मेरे भाई, अगर वालिदैन वेख लो ते है ही जद्दुल अंबिया ने। अगरों जनाबे इस्माइल अलैहिस्सलाम ज़बीहुल्लाह ने वो वालिदैन दी किवें नाफरमानी कर सकदे ने? वो ते बाप दे अगे उफ भी नहीं करदे। मैं सदके ते कुर्बान जावा, तवज्जो वाली बात है। ते हजरत इब्राहीम अलैहिस्सलाम फिर चले गए। इस्माइल घर आउंदे ने ते की आंदे ने, ए खुशबू मेरे अब्बे दी जाब दी, ए खुशबू मेरे अब्बे दी जाब दी। हजरत नो तांग है सी मिलने दी बाब दी। उन्हां नू खुशबूआं आउंदियां ने कि जिन्हां नू मापियां दे दिल करदा कि मैं अपने मापियां नू मिला, इन्हां दी खिदमत करां, इन्हां दी फरमा बरदारी करां। रब दियां मर्दियां फिर मौका बनया। जनाबे खलीलुल्लाह अलैहिस्सलातु वस्सलाम फिर पहुंचदे ने। रब दा करना मुलाकात नहीं हो सकी। ओ बीवी फिर दूसरी नाल शादी कीती है। फिर जेड़ा जाके पुछया ते आंदे ने, बेटा सुनाओ। आंदियां बिन्नू की आंदी है, बहू की आंदी है, आओ बुजुर्गो पहले अंदर बवो, खाना खाओ, पानी पियो, बाकी गल्लां बाद विच होणगियां। आ सियानियां मावां बेटियां दियां तरबियतां इंज दियां करदियां ने कि जिवें असी तेरे माँ बाप हाँ, इंज तेरे खामद दे वालिदैन तेरे माँ बाप ने। हकीकत दे अंदर समझ आ जाए ते मां सौरियां नू भी चाहिए कि नूहां नू नूहां ना समझन, बल्कि अपनियां बेटियां समझन। मेरे वीर नूहां नू समझना चाहिए कि सौरे नहीं बल्कि मेरे वालिदैन ने। फिर घरां दे निज़ाम बेहतर हो सकते ने, ये मुआशरा दुरुस्त हो सकता है। मुआशरे दे अंदर झगड़े क्यों ने? फलां बेटे दी शादी हुई है वो अलग हो गया है, दूजे दी हुई है वो भी अलहदा हो गया है, माँ बाप नू पुछदा ही कोई नहीं। आ वेख लो आंदे ने एक होवे ते नेक होवे, बाप दी गल ते किन्ना ते आने ते आंदे ने सुनाओ गुजारा किवें दा? आंदियां ने रब दियां बड़ियां मेहरबानियां ने। उस खालिक दे मालिक दा जिन्ना भी शुक्रिया अदा कीता जाए थोड़ा है। आंदे ने आउणगे, लो फिर मैं चलना वा। इस्माइल आया ते उन्नू सलाम देना, अल्लाह तुहानू खैर आबाद रखे, कहना कि चौखट ठीक है, इनू तब्दील नहीं करना। जनाबे इस्माइल फिर आए, खुशबूआं ते महकाइयां। और जिथों नबी लंघ जाए अल्लाह जुल जलाल होते खुशबूआं पैदा कर देंदा है। ये नबी दी शान और अजमत दे मुकाम है। कायनात दे लोगों मापियां दी अजमत दा हक अदा नहीं हुंदा। सैकड़ों जेड़ा अल्लाह दे कुरान दी आयात मौजूद ने, पाक पैगंबर दा फरमान मौजूद है। मेरे ते तुहाडे पीर और मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, बातां जितनियां भी कीतियां जान कम हैं। आओ लोगों, हकीकत दे अंदर जेड़ी बात दा मैं पैगाम देना चाहना वा, आओ जेड़ा जिस माशरे दे अंदर अल्लाह दी इबादत तो बाद जेड़ा रब दी बंदगी तो बाद मापियां दी खिदमत करदा है, अल्लाह जुल जलाल उन्हों दुनिया दे अंदर भी कामयाब करनगे। कल मरन तो बाद अल्लाह अपनी जन्नत दा दाखला नसीब फरमा देगा। दोस्तों आओ, आज जेड़े वालिदैन दे ना फरमान ने पुछो कि वालिदैन दी कदर की है। यकीन जानो जिन्ना कोल मां जई नेमत कोई नहीं, बाप जई नेमत कोई नहीं। और मेरे वीर मेरे भाई आओ ना, आके पैगाम सारा सुनिया। आंदे ने बीबी आंदी है मैनू समझ नहीं आ सकी, आंदे ने भोलीए तेनों पता ही नहीं। चौखट तो मुराद वे बीबी है, असल घर दी रखवा
والی بیوی ہے انہوں پتہ ہونا چاہیے اے نہیں کہ اپنے بہناں پائی آن تے پانی پوچھ لیا جائے، اپنے رشتہ دار آن تے انہاں نو پوچھے آ جائے، جے خامد دا باپ آ گیا بھائی آ گیا نفرت کی دیئے اج ایتھوں ہی تے بگاڑ پیدا ہوندے نے، ایتھوں ہی جھگڑے تے طلاقاں تے جیڑا گل پہنچ دیئے۔ اوے اپنے ماپیاں نو بھی پوچھو تے جیڑے خامد دے والدین نے او بھی تواڈے ماپے نے، آؤ نہ ذرا غور کر دے جایا جے۔ میرے تے تواڈے پاک پیغمبر فرماندے نے میں جدوں معراج تے گیا تے کی ویکھے ہے ایک گروہ ایک جماعت فرشتے انہاں نو ذبح پہ کر دے نے، انج گندا خون بیا نکل دے سڑیا تے جلیا۔ میں جبریل نو پوچھیا ایک کون بندے نے؟ فرمایا تواڈی امت دے او بندے نے، او لوگ نے کہ جیڑے والدین نو دنیا تے تنگ کر دے سن، پریشان کر دے سن، اللہ انہاں نو قیامت تک انجی عذاب دے اندر مبتلا کر دوے گا۔ فرمایا ادھروں ذبح ہوندے نے پھر درست ہو جاندے نے۔ واہ سونیا میں تیری عظمت تو قربان جاواں، ویکھ لے حارثہ بن نعمان نبی دا صحابی ہے، او میرے ویر جنہاں نے تجسس کیتا ہے، اللہ دے نبی فرماندے نے میں جیڑا ویکھیا ہے فسمیت فیہا قرات، فرمایا میں قرات اپنی کناں لن سنے ہے کہ جنت وچ حارثہ بن نعمان قرآن دیاں تلاوتاں بیا کرد ہے تے اللہ دے سونے نبی فرماندے نے فرمایا کہ میں پوچھیا اے کون ہے؟ فرمایا اے تواڈا صحابی حارثہ بن نعمان ہے۔ فرمایا انہوں جنت وچ قرآن پڑھن دا کیویں موقع ملے ہے، کیویں عزت ملی ہے، کیویں وقار ملے آئے؟ فرمایا کہ انہیں اپنی ماں دی خدمت کی دیئے، اللہ نے خدمت دی وجہ تو اللہ نے جنت وچ عزت شان عطا کر دیتا ہے۔ اور لوگوں آؤ جیڑا والدین دی فرما برداری کردہ ہے، والدین دی تابعداری کردہ ہے، نافرمان دنیا دے اندر بھی ذلیل ہے، کل آخرت دے اندر بھی ذلیل ہوئے گا۔ میرے ویر، میرے بھائی، میرے برادر، اللہ دے سونے پیغمبر دے فرمان تے عمل کرے کر، پاک پیغمبر علیہ السلام دے سنت تے عمل کرے کر، جنہاں نے قرآن و حدیث دے مطابق اپنی زندگی گزار لئی، او کل قیامت دے دن جیڑا ہے اللہ دی جنت دے اندر داخل ہو جائے گا۔ اللہ ذوالجلال تائیں کہندے نے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ دی عبادت دے اندر کسے نو شریک نہیں ٹھہرانا، تے رب دی عبادت تو بعد اپنے والدین دی خدمت کرنی ہے، انہاں دی فرما برداری کرنی ہے، تابعداری کرنی ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے دیکھ لے اللہ آزمائش کرے تے ولیاں دی کر دیندہ ہے۔ میرے ویر مشہور و معروف واقعہ صحیح بخاری دے اندر ولی جرائج جیڑا ہے اے اللہ دیاں قدرتاں نے انج نماز ادا کر رہے، نفل پڑھ رہے، ماں ملن واسطے آئی ہے، امی اپنے بیٹے نال ملاقات کرنے واسطے آئی ہے، دروازہ 3 وڑی کھڑکایا ہے، جواب نہیں ملیا، چلیاں گئیاں۔ اس طرح ہی ہویا جدوں بھی اپنے بیٹے نو ملن واسطے آئی تے بیٹا عبادت دے اندر مصروف ہے، ہلے کہ اے بھی دل دے اندر آندے نے جے دروازہ کھولاں تے عبادت چلی جاندی ہے۔ فرمایا کہ نفلی عبادت نالوں ماپیاں دا قدر جیڑا ضروری ہے، تے ماں نے بد دعا کی دی، ویکھ لو نا کہ اللہ جب تک بری عورت دا منہ نہ ویکھ لوے نو میرے متھے نہ لائیں، تے اللہ دیاں عبادتاں کرن والا رب دا ولی ہے۔ اوے بد دعا کولو بچیا کرو،
ਮਾਪਿਆਂ ਦੀ ਦੁਆ ਜਿਵੇਂ 7 ਅਸਮਾਨ ਚੀਰ ਕੇ ਅਰਸ਼ ਤੱਕ ਪਹੁੰਚ ਸਕਦੀ ਹੈ, ਇੰਜੀ ਮਾਪਿਆਂ ਦੀ ਹਾਂ ਨਿਕਲੀ ਬਦਦੁਆ ਵੀ 7 ਅਸਮਾਨ ਚੀਰ ਕੇ ਜਿਹੜਾ ਅਰਸ਼ੇ ਬਰੀ ਤੇ ਪਹੁੰਚ ਜਾਂਦੀ ਹੈ। ਤੇ ਮੇਰੇ ਵੀਰ ਮੇਰੇ ਭਾਈ, ਉਹ ਬੀਬੀ ਜਿਹੜੀ ਹੈ, ਉਹ ਜਿਹੜੀ ਹੈ ਚਰਵਾਹੇ ਨਾਲ ਜਿਹੜਾ ਬੁਰਾਈ ਕਰਦੀ ਹੈ ਤੇ ਫੜਿਆ ਜਿਹੜਾ ਵਲੀ ਜੁਰੈ ਜਾਂਦਾ ਤੇ ਇਹਨਾਂ ਨੇ ਫੜ ਕੇ ਕੁੱਲੀ ਟਾ ਦਿੱਤੀ ਹੈ, ਮਾਰਨਾ ਕੁੱਟਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੰਦੇ ਨੇ। ਆਂਦੇ ਨੇ ਯਾਰ ਦੱਸੋ ਮੇਰਾ ਕਸੂਰ ਕੀ ਹੈ, ਮੇਰਾ ਗੁਨਾਹ ਕੀ ਹੈ, ਮੇਰੀ ਗਲਤੀ ਕੀ ਹੈ? ਆਂਦੇ ਨੇ ਗਲਤੀ ਪੁੱਛਣਾ ਹੈ, ਨਾਲੇ ਰੱਬ ਦੀਆਂ ਇਬਾਦਤਾਂ ਕਰਨਾ ਤੇ ਨਾਲੇ ਬਦਕਾਰੀਆਂ ਕਰਨਾ ਹੈ। ਆਂਦੇ ਨੇ ਉਹ ਸੁਣੋ ਗੱਲ ਤੇ ਮੇਰੀ ਸੁਣो, ਉਹ ਬੱਚਾ ਤੇ ਲੈ ਕੇ आओ। इंज बच्चे दे सिर ते हथ रखते ने ते आंदे ने बच्चिया रब दे नाम नाल बोल के दस कि तेरा बाप कौन है? आंदा बेटा बोल के आंदा कि फलाम बकरियां दा चरवाहा है। आंदे ने सच्ची पुछदे हो, जिहड़ी मैनू तकलीफ पहुंची है ये सिर्फ मां दी नाफरमानी दी वजह तो पहुंची है। आ वेख लो ना मेरे वीर मेरे भाई, अज ते हो जिहा माहौल ही नहीं। हुण ते वालिदैन नूं गालियां कढदे नज़र आउंदे ने, वालिदैन नूं बुरा भला करदे नज़र आउंदे ने। यार जेड़ा बाप इन्नियां नूं पालदा, एक बाप जेड़ा है इन्नियां बच्चियां कोल नहीं पालदा। यकीन जानो वालिदैन घर ही बैठे रहन ते तेरे वास्ते दुआवां करन, अल्लाह खैरो बरकत नादल कर देंदे ने, अल्लाह अपनियां रहमतां दा नज़ूल कर देंदे ने। अल्लाह ने पैगाम ये ही दिता है, हुआ कदा रब्बुका, कायनात दे लोगों तुहाडे रब दा फैसला है वे कि मेरियां इबादतां करनियां ने, मेरी इबादत तो बाद अपने वालिदैन दी खिदमत ते ताबेदारी करनी है। अल्लाह दे हजूर दुआ है कि अल्लाह जितने वालिदैन दे नाफरमान ने, अल्लाह उन्होंने वालिदैन दा फरमा बरदार बनाए। अल्लाह जिन्हां दे वालिदैन दुनिया तो चले गए ने, अल्लाह मेरे वालिदैन नूं भी अल्लाह जन्नतुल फिरदौस विच आला मुकाम अता फरमाए। अल्लाह ताला किताब व सुन्नत नूं समझ के सही माने दे उत्ते अल्लाह अमल दी तौफीक अता फरमाए। सदाकल्लाहुल अलियुल अज़ीम व सदाका रसूलुहुन नबियुल करीम व नहनु अला ज़ालिका मिनश शाहिदीन व शाकिरीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।